نوجوانوں جڑے ویلے نانے دی پشت تے سوارے ہو گئے میرے آقا سجدہ ہی لمبا کر دیتا جڑے ویلے حسین اتر کے گھر چلے گئے کمری والے سیدہ زہرا دے مکان جی آئے فرمایا زہرا اج حسین میری کن تے بیٹھ گیا اج دی وجہ تو میں سجدہ ہی لمبا کر دیتا نانے نے جگہ کے گھوٹی جی بیٹھ گئے عرض کی دی نانا میں تو آدھی پشت تے سوارے ہو گیا نانا جان تو سا سجدے جو سر نہیں چکے آؤ حسین دی عزت رہ جائے حسین ڈگنا ہو جائے عرض کی دی نانا جب میں اتر گیا تو سا سر چک لیا پر تیری عزت دی قسم نانا ہو تو میری عزت واسطے سجدہ لمبا کیتا تیری عزت واسطے ایک سجدہ میں بھی کرا گا تو سانتے سر چک لیا ہے پر حسین کر دیا تے دنیا بیٹھے گی سر چک دیا کوئی نہیں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانہ نشیر الاسلام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ ذکر شہادت امام علی مقام حضرت امام حسین علیہ السلام کانفرنس آبدیس علاقہ چند پیر کالونی تحصیل شورکوٹ ضلع جھنگ دے در انعقاد پذیر ہے میں شکر گزارا اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان دا جنہوں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا
جناب محمد عادل صاحب، محمد ندیم صاحب اور انہاں دے دیگر تمام معاونین، غلام فرید صاحب، محمد ندیم، عباس مٹھو صاحب، جنہاں نے اس محفل پاک واسطے اپنی کاوشاں پیش فرمایا، میں اور آپ احباب نو ذکر نباس رسول اور ذکر شہداء کربلا کرنے دا موقع میسر فرمایا۔ فخر ثنا خانہ نے مصطفیٰ تہاڈے علاقے دی زینت جناب عزیزم فخر عباس تابش تاب نے اپنی حسین آواز اور انداز دے اندر نبی کریم علیہ السلام دی مدحت نو میرے اور تہاڈی سماعتاں تک پہنچایا۔ میرے انتہائی معزز محترم جناب بھائی محمد عارف صاحب تہاڈے علاقے دی زینت بھی نے اور پہچان بھی نے، ماشاءاللہ تشریف فرما نے، اور دیگر معززین علاقہ بھی تشریف لے کے آئے۔ دعا گوہاں کے رب تعالیٰ ان حالاتاں دا صدقہ جڑیاں سید عالم نے غار سعود تے غار حراج گزاریاں، اور صدقہ ان راتاں دا جڑیاں نبی کریم علیہ السلام دے نواسیاں نے کربلا دے میدان چ گزاریاں، اللہ ان راتاں دا صدقہ ساڑی اج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ گرامی قدر حضرات، چودھری محمد عارف صاحب، چودھری محمد طارق صاحب، جناب چودھری شاہ سلیم صاحب اور دیگر تمام جتنے بھی معززین علاقہ تشریف فرمانے، دعا گوہاں کے رب تعالیٰ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ دا صدقہ اللہ انہوں نے مزید عزت عطا فرمائے۔ چودھری محمد عارف صاحب جڑی سالانہ تہاڈے علاقے دے اندر شہادت کانفرنس کروان دے، کئی سال تو میں آپ احباب دی زیارت لی اتھے حاضر ہو رہا، اور میں اکثر گڈی وچ بیٹھ کے یہ تذکرہ کرنا کہ اتنی بڑی محفل کران واسطے اور اتنا جب میں غفیر اکٹھا کرنے واسطے لوگ 20 عمرے دے ٹکٹ بھی رکھ دیں تو پھر بھی تسلی نہیں ہوندی۔ مگر عارف صاحب دی محفل تو جدوں میں پہلی مرتبہ آیا تو میں گڈی وچ جاندے گل کیتی، میں کہ یار عمرے دا ٹکٹ بھی کوئی نہیں، کو بہت لمبی چوڑی ثنا خانہ نے مصطفیٰ دی لسٹ بھی نہیں ہے، علماء دی لسٹ بھی نہیں ہے، مگر اتنا بڑا اجتماع انہوں اور کچھ نہیں، انہوں میں فضل کہاں گا کہ رب دا فضل اس بندے ہوتے ہیں، اللہ کریم دا فضل اس بندے ہوتے ہیں، اور واقعی نظر آ رہے اللہ کریم دن دگنی رات چگنی ترقی بھی عطا فرمائے، مزید کامیابیاں تے انہاں عزتانو اللہ کریم بحال رکھے، اللہ ہر طرح دے زوال تو محفوظ رکھے، اور جڑی یہ نواس رسول اور اہل بیت اطہار نال محبت فرما دینے دا اللہ کریم بہترین اجر اور بہترین صلہ عطا فرمائے۔ جتھے تک تابش تاب دا تعلق ہے، پاکستان دے کسی نہ کسی خطے اکثر و بیشتر ملاقات ہوندی رہندی ہے، تو ہاڑے جھنگ دی پٹی جتنی ہے بھائی، ادھے جڑا اصل سر اور ترنم میں نا انہوں اگر صحیح طریقے نال ادائیگی فرما رہے ہیں تو تابع فرما رہے ہیں ماشاءاللہ، اور تو ہاڑے علاقے دی پورے دی نمائندگی ماشاءاللہ پورے پاکستان دے ہر خطے دے اندر فرما رہے ہیں۔ اللہ کریم حضور دے نطق دا صدقہ انہ دے لحان دے اندر مزید اور قلم دے اندر مزید برکات فرمائے، اللہ کرے زور قلم اور زیادہ اور خوبصورت لکھ دن، خوبصورت پڑھ دن، اللہ رب العزت انہوں مزید برکات نوازے۔ آج دی محفل دے جڑے بانی نے محمد عادل اور محمد ندیم صاحب، انہاں دے بارے چودھری طارق صاحب نے فرما رہے سن کہ سارا دن مزدوری کر دن، مگر انہاں دا دل سی کہ اسی مزدوری کر کے بھی نبی کریم علیہ السلام دی نواسیاں دی بارگاہ چ اور شہداء کربلا دی بارگاہ چ اپنی ارمغان نیاز پیش کریے۔ میں انہاں دے گھر گیا دعا واسطے تو میں دیکھیا کہ واقعی محنت مزدوری کر کے اور اتنی خوبصورت محفل سجا لینا یہ بھی فضل ہے جی، یقین کرو یہ فضل ہے، بھریا اسی کا جانی ہے جس کا توڑ چڑھے، تو انہاں دا توڑ چڑھا دیتا سائیاں نے، اللہ کریم قبول فرمائے۔ میں نو کہہ رہے سن کہ سانو آج امام عالی مقام دا آخری سجدہ سناؤ، تو میں بڑا خوش ہویا اور میں محظوظ بھی ہویا کہ میں بہت سال پہلے ایک موضوع بیان کیتا سی جمعۃ المبارک دے خطبے دے اندر کہ امام عالی مقام دا آخری سجدہ، اور ادھے تے میں بڑی تبالت نہ گفتگو کی تھی، تو انہوں نے یاد بھی یہ نہ سنیا بھی یقین، تو یہ موضوع انہوں نے دیتا ہے کہ دوبارہ سناؤ۔ میں کہا بڑے سال ہو گئے، میں پتہ نہیں یاد نہیں کہ ہوں ادھے چ میں کہڑے نکات بیان کیتے، مگر کوشش کروں گا کہ میں انشاءاللہ اسے ہی موضوع نال وفا بھی کراں اور تانوں امام عالی مقام دے آخری سجدے دی کیفیت اور او دی فضیلت آپ احباب دے گوش گزار کراں۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید دی معروف آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ خالق کائنات نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ، فرمایا اے اطمینان والی جان، اے سکون والی جان، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، فرمایا لوٹ آ اپنے پروردگار والے اس حالت کہ تو او دے تے راضی ہے، او تیرے تے راضی ہے۔ فدخل
ودخلی فی عبادی فرمایا پس داخل ہو جا میرے بندیاں جو ودخلی جنتی اور میری جنت چ داخلہ کر. اس آیت مبارکہ چ اللہ رب العزت نفس مطمئنہ نو مخاطب فرمایا. فرمایا اے نفس مطمئنہ، اے سکون والی جان، اطمینان والی جان. اطمینان کنو کہندے ہیں؟ حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ لفظ اطمینان دی تفسیر کر دے فرما دیں کہ انسان دکھ مصیبت اور پریشانی دے بعد جڑی پہلی خوشی میسر آوے ان اطمینان کیا جاتا ہے. انسان دے وجود نو آدم علیہ السلام دے وجود نو بناون واسطے جڑی مٹی نو جڑے پانی نال گویا گیا، پانی کو دنیا دا پانی نہیں سی، وہ دکھاں دی بارش دا پانی سی. تو دکھاں دی بارش دے نال آدم علیہ السلام دے وجود دے اطہار دی مٹی نو گویا گیا. اس واسطے انسان دی زندگی چ دکھ زیادہ ہوندے نے، سکھ تھوڑے ہوندے نے. قرآن مجید چ اللہ نے فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. فرمایا ہر تنگی دے بعد آسانی ہے، پھر ہر تنگی دے بعد آسانی ہے. ادھر بھی عسر، ادھر بھی عسر، وچ ایک یسر. یعنی اللہ نے ایک خوشی دو دکھاں دے درمیان رکھی. میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں دکھ صدا سکھ قد قدائی. انسان دی زندگی چ دکھ زیادہ ہوندے نے، سکھ تھوڑے ہوندے نے، پر او سکھ انسان دکھ بلا دیندے نے. تھوڑے سکھ بھی انسان نو دکھ بھلا دیندے نے. او جڑے سکھ انسان نو دکھاں دے بعد ملدے نے انہوں اطمینان کیا جاتا ہے. حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ نے تے یہ بیان فرمایا. مگر علامہ ثناء اللہ کا پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر لفظ اطمینان دی تفسیر کر دیا فرما دینے. آپ فرما دینے کہ انسان دی اکھ دے سامنے وہ دی ساری کائنات اجڑ جاوے، اس غم دی کیفیت دے اندر انسان اللہ دے ذکر جو سکون ملے انہوں اطمینان کیا جاتا ہے. فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب. فرمایا خبردار بے شک اللہ دا ذکر جڑا دل دا اطمینان تے سکون ہے. تو گرامی قدر حضرات اطمینان کینو کہندے نے؟ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام ایک دن سارے راہ گزر رہے. آپ نے دیکھا کہ ایک مردہ پرندہ ہے، او دے بال پر جسم او دے سارے اعضاء علیحدہ علیحدہ بکھر گئے. خلیل الہی علیہ السلام نے عرض کی تھی رب ارنی کیف تحیی الموتى. عرض کی تھی یا اللہ انہوں کی میں زندہ کرے گا؟ اللہ نے فرمایا قال اولم تؤمن. فرمایا ابراہیم تیرا ایمان نہیں کہ میں مردہ زندہ کر لینا؟ عرض کی تھی قال بلا، ہاں میرا ایمان ہے تو مردہ زندہ کر لینا ہے. ولیکن لیطمئن قلبی، پر جے کدے زندہ کر کے بکھا دے میں تے میرے دل نو اطمینان ہو جاوے. اللہ نے مردہ زندہ کر کے دکھا دیتا تے اللہ دے نبی دے دل نو اطمینان ہو گیا. تو گرامی قدر حضرات دل دا اطمینان بڑا ضروری ہے، سکون بڑا ضروری ہے. کوٹھی بھی ہوئے، کار بھی ہوئے، بیوی بچے بھی ہون، بینک بیلنس بھی ہوئے، کاروبار بھی سونا ہوئے، تے دل چ سکون ہی نہ ہوئے. کہ کس کام وہ کوٹھی تے کار اے ہوئے ککھاں دی کلی اے ہوئے سکون. پتہ چلے آپ پھر سکون تے اطمینان اصل دولت ہے. اصل دولت تے دل دا اطمینان تے سکون ہے. اس آیت مبارکہ چ اللہ نے اس نفس نو مخاطب کیتا جنوں اطمینان ہے. فرمایا یا ایتھا النفس المطمئنہ، اے سکون والی جان. ان آؤ اے آیت سامنے رکھیے تے کربلا دے ٹیپے تے کھلوتے حسین دی بارگاہ چ چلیے. کیونکہ سید عالم نے فرمایا قرآن اہل بیت دے نال ہے تے اہل بیت قرآن دے نال نہیں. یعنی کہ تینوں اہل بیت دی سمجھ نہ آوے تے قرآن پڑھ، قرآن دی سمجھ نہ آوے تے محمد دی آل دے بوئے تے آ جا. فرمایا فَاسْأَلُوا اہل ذکر ان کنتم لا تعلمون. اللہ فرماتا ہے کہ کسی چیز دا علم نہ ہوئے تے اہل ذکر کو پوچھو. مولا علی فرماتے ہیں نحن اہل ذکر. فرماتے ہیں اسی اہل بیت رسول ہی اہل ذکر ہاں. تو معلوم ہویا اگر کسی چیز دا علم نہ ہوئے تے نبی دی آل کو پوچھیا جاوے گا. آؤ اے آیات لے کے تے امام علی مقام دی بارگاہ چ چلیے تے عرض کریے لجپال دیا دوترے آپ ادھر دسیا جے نفس مطمئنہ کنوں کہندے نے، سکون کنوں کہندے نے، اطمینان کنوں کہندے نے. پڑھا قرآن جا کو سبحان اللہ. اجے میرا خیال ہے 15 دن پورے نہیں ہوئے کہ بھائی عارف صاحب دی محبت میں واپس سیال کوٹ گیا سا. ہن میں پھر تہاڈی زیارت لئی حاضر ہو بھی گیا.
تے تسا اس دن جڑی سبحان اللہ آکھیو مینوں اج تک یاد ہے ہن انج دی سبحان اللہ آکھو کہ مینوں اگلی بار تک یاد رہ جاوے کوئی زور نہیں تسا لگایا زور لگا کے بولو سبحان اللہ اے گوڑے چھڑو تے اپنا تے نال دے دا ہاتھ چوکے اینی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آباد جاوے یا اللہ جڑا تسی آمین آکھو یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ فرمائے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہون جڑا ایس تو اچھا بولے رمضان شریف پورا ٹبر مدینے گزار کے آوے ہون جڑا ایس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندا جڑا ایس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہون کام ایتھے رکھیا جے پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ آج گلہ خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخی راتی ذکر حسین ہوندہ رہا تو میں سبحان اللہ کہندہ رہا اللہ نے رجا فرمائی آیت النفس المطمئنہ ترجعی ارجعی الى ربک راضیتا مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی پروردگار نے فرمایا اے نفس مطمئنہ اے سکون والی جان حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی فرما دینے انسان دی اکھ دے سامنے او دی ساری کائنات جڑ جاوے اس کم دی کیفیت انسان و اللہ دے ذکر جو سکون ملے انہوں اطمینان کیا جاندہ ہے آؤ ذرا اے آیات لگے کربلا چلنے آؤ نوجوانو امام علی مقام دا قافلہ مدینہ تو مکے بل جا رہے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ قافلہ مکے پہنچے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ قافلہ مکے تو کربلا بل جا رہے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ 3 محرم نو کربلا ڈیرے لگ گئے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ 7 محرم نو پانی بند کر دیتا گیا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ 10 محرم دی فجر طلوع ہوئی حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے عباس دے بازو کٹے گئے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے اکبر دی لاش دے گوڑے دوڑ گئے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے عسکر دے حلقے جو تیر لگے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دی نکی جی سکینہ پھروں دی ہے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ پتہ نہیں کربلا دے میدان اندر حسین اللہ دے ذکر جو کنہ کو سکون پیا مل دے کہ سرنے دے دی نوک دے چڑھیا ہے او اللہ دا ذکر کری جا رہے ہیں کری جا رہے ہیں اللہ دا ذکر ہی کری جا رہے ہیں تے جے غم دی کیفیت ہے اللہ دا ذکر جو سکون ملنا ہی اطمینان ہے تے انہوں کنہ کو اطمینان رب دے ذکر ہے جو جڑا سرنے دے دی نوک دے چڑھیا تو خدا دا ذکر کری جا رہا ہے تے جے کوئی ناراض نہ ہوئے تے میں جملہ انج کہہ دے کہ یا ایتھا النفس المطمئنہ ادھا ترجمہ ایوے کہ یا حسین یا بھائی حسین الود کے چودھری عارف صاحب کنوں اطمینان ہے ساری کائنات اکھ دے سامنے لٹی گئی تے او اللہ دا ذکر کری جا رہے پتر قربان ہو گئے مدینہ چھڑنا کتنا اوکھا ہے 10 دن مدینہ گزار آئیے تے مدینہ نہیں چھڑیا جاندہ اور یار جنہیں 56 سال مدینہ گزارے ہوں اور جدی ماں زہرہ مدینہ ہوئے جدہ نانا رسول مدینہ ہوئے جدہ ویر حسن مدینہ ہوئے جدی بیٹی سگرہ مدینہ ہوئے جدہ سارا بچپن تے جوانی تے بڑھے پا مدینہ گزرے ہوئے انہیں غم لے کے کربلا دے ٹپے تے کھلوتا ہوئے تے ذکر الہی بچے سکون ملے انہیں تے اطمینان کہہ دینے پتہ نہیں کنہ کوئی اطمینان سی کربلا جو حسین دے وجود اطہر نو تے دل انور نو سارا کچھ قربان کر کے اللہ دا ذکر کری جا رہا اور میں عرض کرا ایک میت ہوئے تے رات نیند نہیں ہوتی اتھے 71 لاشاں دا ڈھیر لگے تے بیگانے ایک بھی نہیں سامنے پترہ دیا لاشاں سجے پاسے ویرہ دیا لاشاں کھبے پاسے بتیجے تے بھانجیا دیا لاشاں تے پچھے غلامہ دیا لاشاں تے لاشاں تے ڈھیر چکھلو کے نا تے آسمان والوے کے تے بڑے اطمینان نال پہ پوچھ دینے راضی ہیں
نہیں سمجھے تے آسان کرا پترہ دی اللہ شاہ تے کھلو کے فرما رہے راضی ہیں کہ ہور دیواں تو آواز ہے تو راضی ہیں حسین تو راضی ہیں عرض کی دی اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں میں اصغر دے کے بھی راضی ہوں میں عباس دے کے بھی راضی ہوں میں قاسم دے کے بھی راضی ہوں مدینہ چھڑ کے بھی راضی ہوں اونا محمد دے کے بھی راضی ہوں عرض کی دی اللہ میں اپنا قاسم دے کے بھی راضی ہوں طه بن عبداللہ قلبی دے کے بھی راضی ہوں اپنا حبیب ابن مظاہر دے کے بھی راضی ہوں میں ہور دے کے بھی راضی ہوں عرض کی دی اللہ مدینہ چھڑ کے بھی راضی ہوں سکینہ روندی بے کے بھی راضی ہوں عرض کی دی اللہ دس تم راضی ہیں اللہ نے ارشاد فرمایا ارجعی الى ربک راضیۃ مرضیہ فرمایا اجے بھی میری رضا میں پوچھن والے تو تے میرے ناتھ مر چلے ہیں میں تیرے تے راضی ہوں جیڑا قیامت تک تیرے ناتھ مر جائے میں اودے تے بھی راضی جڑا قیامت تک تیرے نام دا نعرہ مار کے مر جائے میں عہدے تے بھی راضی ہاں ویکھو کربلا اندر کڈا کھیڈ حسین نے کھیڈے آئے لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدا ہی لے لیا ہے اکھے جی میں آج تو راضی اونج راضی کراں گا جی میں راضی ہیں پھر انہیں جی میں راضی سی او میں راضی کر دیتا سب کچھ قربان کیتا تے اکھے میں پھر بھی راضی ہاں آواز آئی ارجعی الہ ربک راضیۃ مرضیہ میرا دل کر دے میں ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دے ہوں بے مرشد چپ رہے جدا مرشد علی او بولے سبحان اللہ اسٹیج والے اچھا بولو میں نے پتہ لگے میں اپنے چے بیٹھا بھائی عارفان دے سلطان عمدت الکاملین خطب المکملین برحان الواصلین خطبت السالکین حضرت سخی فناف اللہ بکافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے ادھا بڑا ہی مٹھا جا ترجمہ فرمایا بولو سبحان اللہ تے لے چلا میں اس دن بھی آکھا سی بھائی شور کوٹ والے ہو جی سلطان باہو دے نام تے تسا سبحان اللہ نہیں کہنی تے کشمیریاں آکے کہنی لنگر بابے دے نام دا تسی کھائی جاندے ہو سبحان اللہ کسی اور دے نہیں نہ آکے اکھنے بھائی سبحان اللہ بھی تو انہوں کہنی پہنی اچھا بولو سارے سبحان اللہ عربان دے سلطان نے فرمایا عاشق ہوئے عشق کماوے دل رکھی باغ پہاڑا پدیاں تے ہزار الاؤں میں کر جانی باغ بہارا منصور جائے چک سولی چاڑے جڑے باقی پہ کھل اسرارا سر سجدے انہ چکیے باہوں پامیں کافر کین ہزارا عاشق ہوئے عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑاں اس عشق نو سوکھا نہ سمجھی اتھے پتر کوہانے پہندے نے اتھے سر نیدیاں دیا نوکاں تے چڑھ دے نے دل رکھی وانگ پہاڑاں ہوں بھئی دل رکھی وانگ پہاڑاں ہوں اے تسبیح دیکھی نا تسبیح وچو 100 دانہ ہوندے ایک امام ہوندے 100 دانے ایک امام ہوندے اور تو سکتے غور کیتا ہے تسبیح دے ہر دانے جو دھاگا ایک بار گزر دے پر او جڑا امام ہوتا نا او دے وچو دھاگا 2 باری گزر دے تے جنہیں امام بننا ہوئے نا انہوں دنیا تے مصیبتاں دا دھاگا بھی اپنے جو 2 باری گزارنا پہندا ہے تے جے اینی جرت نہ ہوئے پھر چپ کر کے دانا تے مقتدی بننا چاہیے امام بننا دے دعوی نہیں کری
دل رکھی وانگ پہاڑاں ہو جے عشق دا دعویٰ کرنا ہی تے پھر دل رکھی وانگ پہاڑاں ہو میرا دل کرتا میں تونوں ایک چکر بابا بلے شاہ دے دربار دا بھی لگوا لیا ہاں ادھر بھی عرس تے ادھر بھی عرس بابا بلے شاہ دا بھی شروع ہونے والا ہے تے میں اوتھے بھی حاضری لگوا لاں بابا بلے شاہ نے نا ادا بڑا مٹھا جا ترجمہ فرمایا کہ بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینا توجہ میرے بعد رکھو آپ ارشاد فرما دینا عشق کردا صدا اپنی مرضی دیکھا میں نائے راب خدا نا قراب خدا عشق کردہ صدا اپنی مرضی دیکھا میں نائے راب خدا نا قراب خدا جت چاہوے جکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا بے خدا چاہوے جکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا بے خدا دل رکھی وانگ پہاڑاں الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون مولانا ظفر علی خان نے آکھیا یہ قتل گہ الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا دل رکھی وانگ پہاڑا یہ آنا ہے نا کربلا دے میدان وال یہ عشق دی وادی چ قدم رکھنا ہی تے دل رکھی وانگ پہاڑا ہو انہوں آسان نہ سمجھی اینو سوکھا نہ سمجھی ادھے تے بحث کران تے منو بڑا ہی وقت درکار ہے پر آؤ نوجوانوں جس موضوع وال منو ندیم نے اے بچے نے آکھیا کہ اس موضوع وال سانو لے کے چلنا ہے کہندے ابھی سنایو ابھی سنایو ابھی سنایو میں او بھی سنانا تو جو میں سنانا ہے او بھی سنانا ہے اے موضوع اتنا طویل ہے کہ الحمدللہ صدیاں گزر گئیاں صدیاں گزر گئیاں زندگیاں ختم ہوئی اور قلم ٹوٹ گئے تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا کون ذکر حسین دیاں بلندیاں نو بیان کر سکے میری ملت دے نوجوانوں ایک اندر سجدہ سناؤ سجدے تے بڑے آن کیتے پر او جڑا کربلا دے میدان وچ امام علی مقام دا آخری سجدہ سی تسی کہندے ہو کہ وہ جس نے نانا کا حق ادا کر دیا جس نے حق کربلا کا ادا کر دیا جس نے نانا کا وعدہ وفا کر دیا وہ وعدہ کیڑا سی تے حق کیڑا سی اتا تسا سنیا نا کہ نبی کریم سجدے دی حالت چتے امام حسین آ کے نانے دی کانڈ تے سوار ہو گئے تے میرے نبی سبحان ربی العالی سبحان ربی العالی سبحان ربی العالی سبحان ربی العالی پڑھ دے جا رہے تے حسین پشت مصطفیٰ تے سوار رہے اتنا لمبا سجدہ ہو گیا کہ صحابہ نو خیال آیا کہ کدھر نبی پاک دی روح پاک پرواز تے نہیں کر گئی کہ حضور سجدے چ کدھر وصال تے نہیں کر گئی اتنا لمبا سجدہ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے سر نہیں اٹھایا کدھر حسین ڈگ نہ جاوے اتنے تو ہمیں یاد ہے کہ سر نہیں اٹھایا کدھر حسین ڈگ نہ جائے نماز رب دی پہ پڑھ دینے سجدہ رب نو کیتے تے خیال حسین دا آ رہا ہے کدھر ڈگ نہ جائے جھانگ والے منو سچی دو سے شور کوٹ والے ہو او جے نبی سجدے چ عبادت کر دے ہاں اللہ دی عبادت کر دے ہاں خیال حسین دا رکھے تے نبی دی نماز نہیں ٹوٹ دی تے امتی نماز پڑھ دے ہاں خیال نبی دا رکھے تے امتی دی کدو ٹوٹ چلی ہے بھائی نبی حسین دا خیال کرے کدھر ڈگ نہ جائے نبی نو حسین دا خیال آیا ٹوٹ دی نہیں تے امتی نو نبی دا خیال آیا کدو ٹوٹ چلی ہے لوگ کہندے نے نبی دا خیال آوے تے نماز ہوندی نہیں پر آپ ایک نبی نو حسین دا خیال آ رہا سجدے دی حالت جو حسین آ کے نانے دی پشت سے سوار نے ان میرا دل کرتا میں آج جڑا پہلا میں جملہ بولیا کہ پشت سے سوار نے پہلے میں ادھر رنگ نہ سنا ہوں یار سنی ماں دا پتر بولے سبحان اللہ ہم پتہ لگے نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ چ بیٹھا ہو سکتا
ہے تسی میرے بعد اے نبیل ندیم بچے نو پائی مٹھو نو پائی چودھری عارف صاحب نو چودھری طارق صاحب نو انہاں سارے بیلیاں نو پوچھو آسی صاحب ہاتھ کیوں کھڑے کروان دے سن تو میں آپ ہی دس جاواں سورہ یاسین وچ اللہ نے فرما الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے میں پھر جملہ بولن لگا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے میرا جی کردہ جدو قیامت نو اللہ ساڑھے ہاتھ نو پوچھے کہ کی کردہ سی تے ہاتھ کبھے معاف کردے جو بھی کردہ سی جدو حسین تے دے نانے دا ذکر ہوندہ سی میں اچھا ہو سبحان اللہ کہندہ سی ہاتھ چاہ کے بولو سبحان اللہ نوجوان حسین اپنے نانے دی پشت تے سوارے ہو گئے کڑے مونل گل کران کس کس دا میں ذکر کران کڑے مونل گل کران کس کس دا میں ذکر کران ہے درد کرانے دعویٰ جی جیے بڑا سونا ہے درد ہے درد ہے درد کرانے دعویٰ جی جیے بڑا سونا اور مصطفیٰ دے مڈیاں دے شبیر پیاکھیں دے اسواری بڑی سونی اسوار بڑا سونا اسواری بڑی سونی اسوار بڑا سونا نوجوانوں جڑے پہلے نانے دی پشت تے سوارے ہو گئے میرے آقا سجدہ ہی لمبا کر دیتا جڑے پہلے حسین اتر کے گھر چلے گئے کمری والے سیدہ زہرا دے مکان چ آئے فرمایا زہرا اج حسین میری کن تے بیٹھ گیا اج دی وجہ تو میں سجدہ ہی لمبا کر دیتا نانے نے نگاہ کے گودی چ بیٹھ گئے عرض کیتی نانا میں تو آدھی پشت تے سوارے ہو گیا نانا جان تو سا سجدے جو سر نہیں چکیا حسین دی عزت رہ جائے حسین ڈگنا ہو جائے عرض کیتی نانا جب میں اتر گیا تو سا سر چک لیا پر تیری عزت دی قسم نانا ہو تو میری عزت واسطے سجدہ لمبا کیتا تیری عزت واسطے ایک سجدہ میں بھی کرانگا تو سا تے سر چک لیا ہے پر حسین کر دیا تے دنیا بیٹھے گی سر چک دیا کوئی نہیں نانا تو ساتھ سر چک لیا ہے نا پر حسین سجدہ کر کے سر چک دیا کوئی نہیں بیکھے گا کوئی نہیں بیکھے گا انجدہ سجدہ کرانگا انجدہ سجدہ کرانگا توجہ ہے پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ آؤ میں اس سجدے دی کفیہ سنا ماں اتھے تے اللہ نہ کرے پتر دی شادی والے دن بھی لوگ نماز نہیں پڑھ دے کہنے نے خوشی دا ویلا سے پھر کی ہو گیا اللہ نہ کرے زندگی چکے غم آوے تے لوگ پھر بھی نماز چھوڑ دے پر جنہیں غم حسین دی ذات نو سن کسی دی ذات نو کدے آئے نہیں اتنے نہیں تے میں آسان کر کے سمجھا دے وہاں 5 امتحان رب لیندہ لوگا کلو 5 کتنے قرآن نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ یہ 5 امتحان رب لیندہ پر رب نے کدے یہ 5 امتحان کٹھے کسی انسان کو نہیں لے کسی تے ایک تے کسی تے 2 تے کسی تے 3 5 امتحان رب نے کٹھے کدے کسی انسان کو نہیں لے پر واہ حسین تیری عظمت صدقے جاواں 7 محرم دی فجر ویلے 5 امتحان کٹھے حسین تے آگے انہیں 10 محرم دی اثر نہیں ہون دیتی سارے ہی حل کر کے وکھا دیتے ہیں انہیں دکھ پھر بھی سجدہ
بھائی پھر بھی سجدہ اصل چ خاندانی سجدیاں والا خاندانی او نانا اینے سجدے کر دے اینے سجدے کر دے اینے سجدے کر دے کہ پاؤں مبارک سج جاندے نے تے اما عائشہ صدیقہ عتیقہ عفیفہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کملی والیا تو ہاڈے صدقے تے اگلیاں پچھلیاں نو معافی ملنی ہے تسی کیوں انہاں روندے ہو تے جاگ دے ہو تے سجدے کر دے ہو تے میرے نبی نے فرمایا افلا اکون عبدا شکورا فرمایا آشا میں او دا شکر گزار بندہ نہ بنا جنہیں عبداللہ دے یتیم پتر نو نبیاں دا امام بنا دیتا ہے نانا انہیں سجدے کر دے کہ رب قرآن چ فرماندا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا اللہ فرماندا مزمل دی بکل والیا کدے تھوڑا جا آرام بھی کر لیا کر ادھی رات آرام کر لیا کر تے ادھی رات قیام کر لیا کر اور رب جڑا مینوں تے تہانوں چودھری عارف صاحب کہندا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا سانوں کہندا کثرت نال میرا ذکر کرو کنی کثرت نال فرمایا بکرۃ واصیلا دن بھی تے رات بھی سجدے کرو او ساڈی واری آئی تے کہندا ذکرا کثیرا تے یار دی واری آئی تے فرماندا قم اللیل الا قلیلا سانو کہندا کثیر کرو یار نو کہندا قلیل کرو سانو کہندا بہت سجدے کرو تے ذکر کرو یار نو کہندا تھوڑا کر لو بہت کر دیو تھوڑا کر لو اینے نہ سجدے کر دے یار کسے دی رات سجدیاں چ گزر دی ہے کسے دی رات پڑھا قرآن جنہ دی سجدے چ گزر دی ہے ہن گل بکھرتے گئی ہے زلف محبوب دی طرح اے ہن ہجر دی رات وانگو لمبی ہو جانی ہے ہن تے میں شروع ہو گیا بس میری تار جڑ گئی پڑھا قرآن سجدے جڑے کر دے نے اے بندے تھوڑے جے بولنے نے تے پڑھ میں دینا سی اور اونچا بولو سبحان اللہ جے اج تقریر تھوڑی لمبی ہو جائے تے معذرت اونچا بولو سبحان اللہ میں رات 2 تقریرا ملتان کیتیاں تے ملتانیاں راتی مینوں انی سبحان اللہ آکھی ہے نا یقین کرو میرا 2-3 مہینے گزارا ہو جانا تے میں انہاں راتی آکھیا سی ویکھیو سویرے میں شور کوٹ جانا تے انہاں نے پچھلیاں ساریاں کسراں نکال دینیاں تے ہن روند نہ مارو میری عزت رکھیا جے یار اونچا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما فکانوا قلیلا من اللیل ما یہجعون وبالاسحار هم یستغفرون فاذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا اے آیتاں تے میں پڑھیاں اے دا ترجمہ کسے سوکھے جے بابے کول کرا کے دے پنجابی چ تے اس بابے نے نہ ساری آیتاں دا ترجمہ انج کیتا انہاں آکھیاں لگی والیاں دی اکھ نہیں لگدی اے رفیق تو تارے گندارو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے لگی والیاں دی اکھ نہیں لگدی ہن میرا دل کردا انہاں آیات دا ترجمہ میں ایک واری پھر پیرے باہو کول کرواواں تے تسی پھر نہیں بولے سبحان اللہ اور اونچا بولو سبحان اللہ یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہاتھ چک کے جڑا اس تو اونچا بولے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جائے یا اللہ جڑا اس تو اونچا بولے انی دیر نیند نہ آوے جب تک محمد عربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے ارباندے سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نہ آوے تے دنے بہت حیرانی عارف دی کل عارف جانے کی جانے ہوئے
افسانی ہوں کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جبانی ہوں میں قربان بنا تھی باہوں جنا ملیا پیر جیلانے سبحان اللہ میں عرض کر رہا سا کچھ اونے جنہ دیا راتاں سجدے چ گزر دیا نے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے رات پوے تے بھئی رات پوے تے رات پوے تے بھئی رات پوے تے بے دردانوں نیند پیاری آوے پر درد مدانوں یاد سجن دے ستے آیان جگاوے کچھ نے جنہ دیا راتاں سجدے چ گزر دیا نے کچھ نے جنہ دی رات ایک سجدے چ گزر دیئے پر کچھ نے کہ اللہ دی رات مک جاندیے انہاں دا سجدہ ہی ختم نہیں ہوندا نانا اوے جڑا اینے سجدے کردا ہے ماں اوے جدی رات سجدیاں چ نہیں گزردی کہ رب دی رات مک جاندیے ماں دا سجدہ ہی ختم نہیں ہوندا سویرے سجدے جو سر چاہ کے کہندیاں ربا کوئی رات ایڈی لمبی جی تے بنا میں رج کے سجدہ تے کر لواں تے مدینے دی عورت آ کے کہندیاں سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لیندیاں ہو فرمادیاں رات لمبی کدوں ہے اجے تے میں اکو واری سبحان ربی الاعلی پڑھیا تے رات مک گئی ہے فرمادیاں میرا جی کردا کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جے میں ساری رات اکو سجدے چ گزار جاؤں خاندان نو سجدیاں والا خاندان قبول اچھا نانا انج سجدے کرے ماں انج کرے تے باپ علی والا بولے سبحان اللہ بھائی علی دا مرید بولے سبحان اللہ مولا علی انج سجدہ کر دینے انج سجدہ کر دینے انج سجدہ کر دینے کہ سجدہ چکے تے تیر لگ گیا تیر پنڈلی چ تیر لگ کے تے پار گزر گیا امام حسن کول کھلو کے رو رہے میرے مولا علی نے انج کر کے سلام پھیرے تے فرمایا بیٹا کیوں رو رہے ات کہتی نہیں کچھ نہیں بابا جی تسی پڑھو پڑھو نماز پڑھو مولا علی نماز نیت کر لی امام حسن نے تیر کھچ لیا سلام پھیر کے فرمایا بیٹا میری پنڈلی سے درد ہو رہا ہے دیکھو کی ہویا ہے عرض کی تھی بابا جانو تیر لگا سی میں کٹ دیتا ہے فرما دے سجدے چ رب نہ گلاں پیا کردا سا نہ لگن دا پتہ ہے نہ نکلن دا پتہ ہے خاندانی سجدے والا بھائی خاندانی سجدے والا نانا انج سجدے کرے ماں انج کرے باپ انج کرے تے بہن پتہ کہ انج کرے جنہ موقعوں تے عورتاں وین کر دیا نا انہاں موقعوں تے زینب سجدے پہ کر دی امام زین العابدین فرما دے ساڈا قافلہ مدینے تو ٹریا مکے گیا مکے تو اسی کربلائے قربانیاں دے کے گرفتار ہو کے تے قیدی بن کے اسی کوفے گئے تے ابن زیاد دے دربار جو ہو کے ملک شام دمشق آئے یزید دے قید خانے چ رہ کے مڑ کربلا آئے تے کربلا تو مڑ مدینے واپس آئے فرما دے مدینے تو لے کے مڑ مدینے آؤں تک 6 مہینے لگے ان 6 مہینے چ انہیں سفر انہیں قربانیاں تے انہیں دکھاں دے باوجود فرما دے پورے سفر دے دوران میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں بیکھیا سجدیاں والا خاندان تو میری دکھ دی رگ چھڑی گیا سجدیاں والا خاندان